میں تہانوں حق دیاں کجھ نشانیاں دس چھڈنا، انہاں نال حق دی سیان کریا۔ سب توں پہلی نشانی میرے نبی پاک نے حق دی ایہہ دسی ہے، الحق مر، کوڑا ہوندا ہے۔ حق کوڑا ہوندا ہے تے جھوٹ مٹھا ہوندا ہے۔ میں تہانوں آکھاں نا، دوزخی جانا ہے تسی، تہاڈے عمل دوزخیاں والے نیں تے تساں میرے نال لڑنا ہے۔ تسی آکھنا بھئی اس تے منہ دا ذائقہ ہی ونجا چھڈیا۔ تے جے میں تہانوں آکھاں نا بھئی تساں دو واری نبی نبی تے دو واری علی علی چا کرو تے تسی جنتوں پراں اگاں، جنت توں وی اگاں لنگھ جانا ہے، تسی آکھنا بھئی مولوی چنگا ہے، حالانکہ دبیا کوڑ ہے۔ ایہہ گل ہے بھئی جے کوئی جھوٹ بولے تے اوہ مٹھا لگدا ہے، جے کوئی سچ بولے تے اوہ گھر وچ وی بندہ ہووے تے نہیں چنگا لگدا ساریاں نوں۔ آہندے بھئی اس دی زبان نہیں بند ہوندی۔ اوہدی زبان کیوں نہیں بند ہوندی؟ اوہ گل سچی کر بند۔ حق دی ایہہ تاثیر ہے بھئی اوہ کوڑا ہوندا ہے، اونج اوندا فائدہ مٹھیاں توں باہلا ہے۔ پیر سید وارث شاہ فرمایا بھئی کوڑا منہ مصبر کردی تے دین اباک ہریڑاں۔ مصبر کوڑی ہوندی ہے تے ہریڑاں جیہڑیاں نیں اوہ وی اباک دیندیاں نیں، کوڑیاں ہوندیاں۔ پر جے بھائیا منہ ہیٹھاں لہہ جان تے مڑ اونج بندے دے اندر درداں نہیں رہن دیندیاں، ایہہ اوہناں فائدہ ہے۔ سو حق کڑوا تاں لگدا ہے، پر جے بندہ اوہدے اتے چل پوے تے اللہ کریم اپنے محبوب دا صدقہ توفیق بخشے تے مڑ بندہ راہ سدھے تے ہو جاندا ہے، اس بندے دی آخرت سنور جاندی۔ اک ایہہ حق دی گل ہے، حق کڑوا ہوندا ہے۔ دوجی حق دی نشانی ایہہ کہ میرے نبی پاک نے فرمایا ہے، الحق مع علی، حق علی دے نال ہے، والعلی مع الحق، تے علی حق دے نال ہے۔ اور نبی پاک نے، مولا علی نے دعا دتی سی، اللہم ادر الحق معہ حیث دار، یا اللہ جدے علی ہو جائے اودے حق کر دے۔ جدے علی ہووے اودے۔ لہذا حق دی پہلی نشانی اے اوہ کوڑا ہوندا ہے، تے دوجی وڈی نشانی اے کہ حق جتھے مرشد علی ہون گے اوتھے حق ہووے گا۔ علی پاک کدی وی باطل دے نال ہو سکدے؟ علی پاک باطل دے نال ہو سکدے؟ نہیں۔ حق مولا علی دے نال ہے۔ سو ہن میں تے اس جگہ تے تہانوں وی آہنا بھئی تسی وی کھلو تے میں تے اگے کھلوتا ہاں۔ بھئی جیہڑے علی نال نیں میں انہاں نوں وی حق مننا ہے۔ جنہاں دے نال علی ہے، میں انہاں نوں وی حق مننا ہے۔ جیہڑا علی دے نال نہیں، میں اوہنوں حق نہیں من سکدا، اوہ بھاویں جڈا وڈا بندہ ہووے۔ کی خیال ہے؟ اے سجنو گل، حق مولا علی دے نال ہے۔ جتھے مرشد علی نیں، اوتھے سمجھ لیا کرو، ایتھے حق ہے۔ سمجھ آ گئی؟ حق مرشد علی دے نال۔ تو علی معیار حق ہے۔ علی معیار، میں اک مثال ہن دینی ہے، مہربانی کریا اینوں سمجھیا۔ جلے مسجد دی نیہہ رکھنی ہووے، ایتھوں کعبہ دسدا کوئی نہیں، نیہہ رکھنی ہوندی ہے سدھی۔ کعبہ ایتھوں سانوں دسدا ہے، لیکن نا ساڈا دین ایہہ آہندا ہے بھئی تیری مسیت دا جیہڑا ہے نا محراب، اوہ کعبے نوں سدھا ہونا چاہیدا۔ لو ہن دسدا تے ہے نا، اسی تے مڑ کیویں رکھیے؟ اوہدے واسطے اک پرزہ ہے، اوہنوں سدن قطب نما۔ اوہ آہندے نیں ایہنوں دھر، سوئی جتھے سدھی ہو جائے اوتھے نیہہ دھر لے۔ اوہدی ایدے ہووے، ایدے ہووے، اودے ہووے، جس لے تساں بھوئیں تے دھرنا ہے، اس منحرف کر کے اوتھے کھلونا ہے جتھے قبلہ بندا ہے۔ اچھا، اوہنوں ہن دھریا ہے۔ قطب نما ہے جیہڑا دسدا ہے بھئی کعبہ ایدے ہے۔ اوہنوں دھریا ہے، سوئی آ گئی ہے ایتھے سدھی۔ ہن جے کوئی میرے تہاڈے چوں بندہ آکھے بئی ساڈی کنج دوئیں دی ونڈ نہیں بندی، تھوڑا جیہا کعبہ ایدے کر لو، انج ہو سکدا اے؟ بس ساڈی ونڈ نہیں پئی بندی، تھوڑی جیہی انج نہ انج کر دے۔ تساں مڑ انج کیتا تے سوئی بھویں کے مڑ اوتھے ہی آ جانی۔ ہن فیر کی ہونا اے؟ بھائیا، اپنے کوٹھے ڈنگے کرنے نیں تے کر لا، اپنی کتر ونجانی اے تے ونجا لا۔ کعبے ول سدھیاں اوتھے ہی ہونی، جتھے ہن ایہہ کھلار دئی، اوتھے کھلو، اپنی مرضی چھڈ دے۔ ایہہ جو منصف اے۔ ہن اپنی چھڈ دے، جتھے اوہدی سوئی آندی اے، اوتھے نہیں دھر۔ جو کوئی بندہ آکھے، نہیں، میرا تے دل آ تھوڑی جیہی انج ہو جاندی نا، تے آ ایہناں دا مرلہ وچ آ جاندا تے ساڈا ایدوں بچ جاندا، تے ایہہ مڑ کم سدھا نا، تے مڑ انج کیتیاں بھائی جی، تسی اس کعبے شریف دی صحیح سمت دا اندازہ نہیں کر سکدے، کیونکہ تسی ہن چھڈ دتا اے، ہن جنہوں منصف منیا اے۔ میرے واسطے جیویں مسجد دی کعبے ول نیہہ سدھی کرن واسطے اوہ پرزہ قطب نما اے نا، جیہڑا رہنمائی کردا اے بھئی ایتھے رکھنی اے، ایویں اللہ تے اوہدے رسول نوں ملن واسطے میرے نزدیک دین حق دی سمجھ واسطے پنج تن پاک انج نیں، جیویں اوہ قطب نما راہ دسدا اے، انج پنج تن پاک اونج راہ دسدا اے۔